تیرے ہاتھ وچ شفا میری میں نبضاں تے کڑوں پہلا ہزارانوں وکھا بیٹھا۔ اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا تو بعد آقا دو جہاں سیاہ لا مکان باعث کون و مکان تاجدار مدینہ دی بارگاہ دے اندر درود دا ہدیہ نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد دعا ہے میرا اللہ سانو ساریاں نو عشق مصطفیٰ عطا فرمائے۔ عشق مصطفیٰ دی دولت ایسی دولت ہے عزیزو کہ جدے جھوڑی وچ رب نے اپنے حبیب دا عشق رکھ چھڑیا اللہ تعالیٰ انہوں دوزخ تو بچان دا سبب کر چھڑیا۔ سمجھ آئے وہ شاعر آندہ نا بنا کے مجھ کو اپنے محبوب کا امتی، بنا کے مجھ کو اپنے محبوب کا امتی، حشر سے پہلے ہی میری شفاعت کا کاروبار کر دیا۔ وہ پہنے ہی رب سارا کاروبار کر چھڑے ہے بھی انہوں بچانا کینجے کیونکہ جڑے سایہ رحمت چوئے اللہ انہ دے نیڑے عذاب آن دیندہ۔ عزیزاں گرامی قدر حضرات میلاد دے موضوع دے ہوتے فقیر دن صرف انہی گل سمجھانا اور دسنا چاہتا ہے کوئی بندہ آکھے بے میں میلاد تے دلیل دیو تے فقیر دلیل نہیں، دلیل دی عبارتاں ہوندیاں عبارت نہیں، صرف حوالے لکھے تے ایک پورا رسالہ ہو جائے، صرف حوالے لکھاں تے پورا رسالہ ہو جائے۔ اتنے تا میلاد تے حوالے میں زبانی یاد نے، سوچو جڑے وڈے علماء ہونے نے انہوں نے میلاد تے کنے کو دلائل ہوندے ہونے، سمجھا رہی دلائل بے شمار نے۔ اور ابن تیمیہ جڑے میلاد دے منکر نے انہوں دا بڑا وڈا ہو سمجھتے ہیں ابن تیمیہ انہیں فتاوہ کبرا دے اندر جلد نمبر 1 دے وچ ایک گل لکھیے کہ حضور سرکار نے صحابہ نو با کے تے اپنا میلاد آپ بیان کیتا ہے۔ حضور با کے صحابہ نے اپنا میلاد آپ بیان کیتا ہے۔ میرے کو پیا جے کسے ویکھنا ہوئے تھے حضور ابن تیمیہ نے روایت لکھی ہے اپنی کتاب دے اندر کہ حضور نے صحابہ نو با کے دسیا کہ جدوں میرے جد یعنی حضرت آدم جنہاں نو اللہ پہلا بشر بنایا تے انہاں کوڑو لغزش ہو گئی، حضور صحابہ پہ 10 دن انہاں کوڑو لغزش ہو گئی تو انہاں آ کے رب تو معافی منگی تے رب معافی نہ دیتی تو انہاں اللہ دے نا دے نال ایک نا ویکھیا جڑا میرا نا آیا، انہاں اللہ دے نا دے سامنے جدو حضور دا نا ویکھیا تے رب تو اس نا دے وسیلے نال معافی منگی تے حضور سرکار دے وسیلہ دے نال معافی مل گئی تو حضرت آدم حضور اے جملہ حضور فرما رہے ہیں کہ میرے حضرت آدم جڑے والد سن یعنی جد سن انہوں نے اللہ تو پوچھیا سونے آئے جڑا بنائی اے جدہ نا اپنے نال نہ لکھئے یہ کون ہے؟ حضور فرما دیں اللہ انہوں نے آکھیا ہے ہونا تا تیرا پتر ہے پر بنایا میں سارے ہوں تو اچھا ہے تے جے این نہ بنا دا تے کوئی شے بھی بنا دا زمین بنا دا اے جی میلاد کتھے لکھیا ہویا ہے؟ میں کیا حضور بخاری اچھ بھی لکھیا ہے، اے حضور سنن دارمی اچھ بھی لکھیا ہے، جامع ترمذی دے اندر بھی لکھیا ہے، حضور صحیح مسلم اچھ بھی لکھیا ہے، حضور تسی پڑھو تا صحیح، حضور تسی پڑھو تا صحیح لکھیا ہے تے ہر تھائیں اسی بھی تا ذکر ہی کرنے ہیں حضور دا تے حضور حضرت حسان بن ثابت نو ممبر دے اتے بھاگ کے تے آپ سامنے بہ کے فرما دیں ہون میرا ذکر کر۔ آنکھو گل دی سمجھ آئیے کوئی نہ حضور آپ اتنا ممبر تے بھایا ہے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ روایت فرما دیں کہ حضور حضرت حسان نو مسجد وچ ممبر بچھا کے اور اتے بٹھا کے اور سامنے کھلو کے صحابہ دے تے فرما دیا ہے ہون میری شان بیان کر تے حضرت حسان ممبر دے اتے کھلو کے پھر حضور دی شان بیان کر دے سمجھ آ رہی کہ نہیں آ رہی تے پاس ہی بھی تے وہی پہ کرنے کوئی نواں کام پہ کر دے اسی بھی وہی پہ کرنے اور بھائی بس گل اینی ساری ہے تساں اینک نفرت والی لائیے اینے کری لاؤ نا
تے محبت علی چڑھا کے ویکھ میں سمجھ نہیں آندی مولوی نو پہلی عید تے فطرانہ لبے تے نکی عید سدا ہے وڈی عید تے کھلاں لبن تے وڈی عید سدا ہے اور میں کیا جدے تے فطرانہ لبے تے جدے تے کھلاں لبن انہاں تے عید مننا ہے تے جدے وچ آمنہ دا لال لبے اون عید کیوں نہیں بندا جو سمجھ آ رہی موڑا گوان دینے اے جی موڑ حضور سرکار تا جڑے نے اے حضور سرکار جڑے نے وہ تا ایک باری پیدا ہوئے نے تے وہ رات موڑ لاگ گی پیدا ہونا لی یہ ہون پیچھو تُسی موڑ ہر روز پنیندے رہن دے ہو میں کیا قرآن بھی اکو لیلۃ القدر نوی نازل ہویا تین ہر سال رمضان ایک خیر ہے آجی وہ تو ہم اس کے اعزاز میں کرتے ہیں تو میں کیا جے قرآن آوے تے اعزاز ہے ہر سال راتی بے کے عبادت کرنا ہے جدو صاحب قرآن آوے اسی بے کے عبادت کیوں نہ کریے اسی بھی کرنا ہے اور انشاءاللہ ٹکا کے کرنا ہے پوچھ کے نہیں کرنا پوچھ کے کرنا اور کسے پوچھے آپ بابا جی کو اے حضور انگوٹھے چومنے چاہیے بڑا غور رہا میرا جملہ سنیا جی حضور انگوٹھے چومنے چاہیے نا آپ نے فرمایا نہیں چومنے چاہیے اسے کہا جی نہیں چومنے چاہیے فرمایا پوچھ کے نہیں چومنے چاہیے پوچھ کے نہیں چومنے چاہیے اور یارا جدو عشق ہوئے تو مڑ پوچھی دا نہیں ہوندہ مڑ اننے واہ حضور نال پیار کری دا ہوندہ ہے مڑے نہیں پوچھی دا حضور جھنڈیاں لائیں فضول خرچی تے نہیں ہو سی اے حضور انجتے نہیں ہونا پھر عاشق اے نہیں آندے عاشق جھنڈیاں لان دیں عاشق جلوس کر دیں عاشق ملاد منا دیں عاشق لنگر کھوان دیں سارے انو اور پوری دنیا نو باکے جدو حضور دا ملاد ہوندہ ہے گھر گھر جھنڈیاں لا کے ساری دنیا نو اعلان کر کے دس دینے عید نبوی کا زمانہ آ گیا لب پہ خوشیوں کا ترانہ اللہ توڑا ذوق سلامت رکھے مل کے پڑھو عید نبوی کا زمانہ آ گیا لب پہ خوشیوں کا اور سنیو خیر ہوئے 11 مہینے چپ کر کے بیٹھے رہے ہو ان جھنڈیاں لان دے ہو ہر پاس جلوس کٹ دے ہو لنگر پکان دے ہو خیر تے ہے جے اگو بول کے آکھیا کرو عید نبوی کا زمانہ عید نبوی کا زمانہ آ گیا لب پہ خوشیوں کا علامہ جلال الدین سیوطی فرما دیں جدو حضور دی ولادت ہوئی جانور ایک دوجی نو مبارکہ دے دیں درخت ایک دوجی نو مبارکہ دے دیں فرشتے ایک دوجی نو مبارکہ دے دیں جہان عالم رانے خیر ہوئے اج مبارکہ کیوں دیتیاں جا رہی ہیں تے جبریل بول کے پہ دس دینے عید نبوی کا زمانہ آ گیا عید نبوی کا بالکل کسے تو پوچھن دی لوڑ نہیں کسے تو پوچھنے دی لوڑ میلاد مناؤ لنگر پکاؤ جھنڈیاں لگاؤ خوشیاں مناؤ تے دنیا نو اعلان کر کے دسو لوگاں دے گھر نکا سارا پیر آوے انہاں دے چاہ نہیں لاندے سنیاں دے گھر پیران دا پیر آ گیا ہر دنیا نو صد کے دسیا کرو عید نبوی کا زمانہ عید نبوی کا بندے پوچھن نکی عید گزری ہے تمہیں ایڈے راضی نہ ہو وڈی توی گوشت کھا کے سہن گئے ہو ایڈے راضی نہ ہو ہون خیر جے اتنیاں خوشیاں کیوں منا دے ہو اتنا پیسہ کیوں خرچ کر دے ہو جھڑیاں کیوں لان دے ہو لائٹاں کیوں لان دے ہو ہر پاسے چراغاں کیوں کر دے ہو انہاں نو آکھیا جیسی دنیا والیاں نو دسنا چاہنے ہیں عید نبوی کا زمانہ لب پہ خوشیوں کا
तराना आ गया लब पे खुशियों का। भाई मेरी गल सुनो तो समझो, जरा तुहानू लुत्फ आ जाए गल का, है गल की रमज समझ आ जाए ना। मैं एवं मिसाल देंदे होया आंदा होना, कोई किताबों कोई नहीं लिखी है गल, लेकिन एवं फकीर दा एक एवं जज्बात और ख्यालात ने बई ये गल तक कन्फर्म है बई हुजूर सरकार फेरा जरूर मारते हैं। तो रात पता नहीं राती फेरा पै जाए, रात वाले हुजूर लंघन तो लाइटां लगियां हुई होण उत्ते घर दे, घर दे उत्ते लाइटां लगियां होण तो हुजूर लगदे होया अबू बकर सिद्दीक तू पुछ लै, जिबरील अमीन तू पुछ लै, उमरे फारूक तू पुछ लैन, मौला अली तू पुछ लैन भाई यार अज दे घर उत्ते झंडियां लगियां हुई ते लाइटां लगियां हुई ने कौन है? ते अग्गू बोल के दसन वाले दसन हुजूर बड़िया दियां तू बत्तियां पिया लांदा है ते रोज नारे मार के आंदा है मेरा यार आ गया मैं खुशियां पिया मनाना वा। समझ आ रही नहीं? हर पासे झंडे होण, हर पासे झंडियां ते लाइटां लगियां होण ते अल्लाह फरिश्तियां नूं आखे फरिश्ते हो इन्हां खैर ते है सुनिया नूं, लाइटां ही लाइटां लाई जा रहे हैं, झंडे ही झंडे लाई जा रहे हैं। उन्हें आखना अल्लाह सोनिया ये तेरा शुक्र पे अदा करते ने ते दुनिया नूं विखांदे पे ने रब यार दिता है ते असीं कदर पे करने आ। 1500 साल लग गए ने पर साडा अजे भी चाह पिया लांदा। ये तो फिर अपने अपनी मुकद्दर की गल है, ये अपने अपने नसीब की गल है। किसी का पूरा महीना दलील मंगद्या लग गया तो किसी का पूरा महीना मिलाद का जिक्र करद्या लग गया, अपने अपने नसीब की गल है। क़यामत वाले दिन अल्लाह पूछया, मैं आख्या वरफा ना लक जिक्र, सोने तेरा जिक्र मैं उता कर रहे हैं। असी आखना सोने उता तो तू ही करना, तो हिस्सा असी भी विच पांदे रहे, जिन्ने जोगे है विच रलदे नारा भी मारते रहे सोने तो बड़े टिका के मारते रहे। राती महफिल नारे मारते है दे माँ पूछे ना बल्कि थो ना नारे मारिया करो राती चंगे टिका के कितने महफिल ते जाओ मिलाद ते जाओ हुजूर दियां नातां पढ़ो और नारे मारिया करो। तो कोई दे माँ पूछे ना या घर वाले पूछन खैर है गला खराब है तो आखे हलाल दे अलामत लैके आए।